کردا اے ہر مولوی۔ آئی اسمبلی میں میں نے دیکھا نون لیگ کا جناب ایک حذیفہ رحمان، نام کنا پیارا اے، پر کم کڈا اونترا کیتا اے۔ اسمبلی وچ جناب والا کہہ رہیا سی، ہائے جی ساڈی حکومت دے وزیر خزانہ نے اینی چھیتی جناب والا ریلیف دتا اے، اینی چھیتی پٹرول چ ریلیف تے اللہ وی نہیں بندے نوں دے سکدا۔ جنی جلدی اسی ریلیف دتا وے، اینی جلدی تے رب وی ریلیف نہیں دیندا۔ نعوذ باللہ من ذالک، استغفر اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ میں اس وزیر نوں کہواں گا، ایڈی وی چمچہ گیری نہ کر، ایڈی وی چمچہ گیری نہ کر۔ چمچہ رکھنا وی بھیڑا کم، چمچہ بننا وی بھیڑا کم۔ چمچہ سونے دا بن جائے، چمچہ چمچہ ہی رہندا اے۔ چمچہ سونے دا وی بن جائے، چمچہ چمچہ ہی رہندا اے۔ چمچہ جیہڑے بھانڈے چ وڑ جائے، بھانڈا ویہلا کر دیندا وے۔ ویکھو کڈی وڈی چمچہ گیری کیتی اے کہ جناب اللہ دی شان چ وی توہین کر دتی، اللہ دی تنقیص کر دتی کہ اللہ وی اینی جلدی ریلیف نہیں دیندا۔ ہائے ہائے، آ جیہڑا ساہ اندر لجانا اے تے باہر آؤنا اے، کون دیندا اے؟ آکسیجن تینوں کون دیندا اے؟ تے اس وزیر دی مت نہیں وجی۔ اللہ دی قسم اے، جتھے چمچہ ہووے نا، بھانڈے دا ککھ نہیں چھڈدا۔ ایتھے کلو لوو، کلو دہی لوو، اوئے کلو دہی، وچ اک چمچہ رکھ دو، اک بندے نوں کہو کھا، بولو، تے اوہنے کھائی آؤنا چمچے نال، تے پیالہ ویہلا۔ بولو پیالہ۔ ایہہ چمچہ جیہڑے ڈیرے تے ہوندا، ڈیرے دا ککھ نہیں چھڈدا۔ جیہڑی پارٹی چ ہوندا، پارٹی دا ککھ نہیں چھڈدا۔ ایہہ تمبو قناتاں والے ویاہ تے ویکھے، اوہناں نوں تسی سد لیندے جے ویاہ تے، اوہ شام نوں جنج چلے جاندی اے، اوہ پراتاں گندے نیں، چیزاں گندے، دیگاں گندے۔ اوہ بندہ اوہنوں آن کے پچھدا، مالک آ بھئی کیہڑی کیہڑی شے گھٹی اے؟ آہندے جی اینے کو چمچے۔ آہندا چمچے نوں گولی مارو، پراتاں گنو۔ اوہ تمبواں والا اللہ جاندا اے، چمچے دی کوئی حیثیت نہیں سمجھدا۔ تہاڈا کی نام سی میرے یار؟ چوہدری ارشد۔ ممبرا، توں ایماندار نال دسنا اے، چمچہ گیر دی کسے پارٹی چ وی عزت ہوندی؟ جیہڑا جھوٹی گل نوں ایویں گلاں کر کے، آ جاؤ، آ جاؤ، حکیم صاحب آئے، میرا یار، اللہ عمر چ برکت پائے۔ اینی گرمی چ اندر تسی آ گئے او، ہن ہمت نہیں بہنا۔ اللہ عمر چ برکت فرمائے۔ ساڈے یار مرضی پورے توں آئے نیں، پرانے یار نیں۔ اہلا و سہلا، مرحبا، ہنا اجلس یا شیخ کریم۔ اللہ عمر چ برکت فرمائے۔ جتنے بیٹھے جے، اچھا بھئی گل چلدی پئی سی، چمچے دی نشانی کی بھلا؟ ماڑا بندہ سچی وی کرے، چپ کر، تیرا کی گل کرنا، تینوں گل کرنا پتہ؟ تیری بوتی ویکھ، تیری برادری ویکھ، اوئے تیری اوقات ویکھ، اوئے تیری حیثیت ویکھ، توں گل کرنا۔ تے چوہدری بھاویں سارے زمانے دی جھوٹی کرے، بلے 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 بلے، چوہدری تیری گل دا مول ای کوئی نہیں۔ او بولو، اینوں کی کہندے نیں؟ چمچہ۔ اچی بولو۔ جیہڑا نہ بولے، حق دی گواہی نہ دوے، اوہ وی چمچہ۔ سارے بولو، اینوں کی کہندے نیں؟ سارے بولو۔ او گج کے بولو۔ اے چمچیا، توں آہنا بھئی اللہ جلدی ریلیف نہیں دیندا، تیری ایسی دی تیسی، تینوں معافی اللہ کولوں منگنی پینی اے۔ تیرا ویڈیو بیان ہونا چاہیدا وے کہ توں کہیا جی اینی جلدی تے اللہ وی ریلیف نہیں دیندا۔ اوئے اللہ دی طاقت دا پتہ نہیں او۔ او دبا تھلے کر کے اسماعیل بچا۔ ایہہ وزیر دی مت نہیں ماری۔ آج کل چمچہ ویکھن چلا اے۔ تے نہایا کر پت، تیرے وی پائیا میل جمی اے۔ مسجد سوہنا بن کے آیا کرو، ماں شکرے جائے، سوہنا بن، سوہنا بن۔ حضرات، اج وعدہ کرو، پارٹی اپنی اپنی رکھنی، پر بولو، اسی اللہ رسول دی گل تے کمپرومائز کردے نہیں کردے۔ اس وزیر نوں سوچ کے بولنا چاہیدا سی، ہوش نال بولنا چاہیدا سی۔ اللہ دی توہین ڈائریکٹ، او ڈائریکٹ اللہ دی توہین۔ تسی ویڈیو سنی نہیں؟ او بولو، سنی نہیں گی؟ تے فیر کون بول؟ ایتھے بہہ جا، مینوں ڈر آؤندا، کھریا ہوندا ہون لگا بات۔ توجہ، جتنا مجمع دھیان کرو۔ حضرات، ہم اللہ کی قدر کرنے والے بندے ہیں۔ میں مسلم لیگ نون نوں کہواں گا کہ ایہدے کولوں معذرت کرواؤ۔ بیٹا توجہ یار، توجہ ادھر۔ معذرت کرواؤ، دھیان کر یار، نہ لڑیا کرو۔ ہنے میں سمجھاؤن ڈیا، تسی آپس لگ پئے جے۔ گرمی دے ستائے تسی بندیاں تے غصہ کڈھی جاندے۔ قسمے اس گرمی چ گھر نہ جاویں، توں گھر وی لڑ پینا جا۔ مینوں لگدا پیا تیرے شکل توں۔ اللہ جاندا، جنا مجمع توجہ میرے ول، ایمان تازہ ہووے، اللہ راضی ہووے، پتر دھیان کرو۔ ہاں ہاں، میں اللہ دی شان بیان کراں۔ ایہہ کہندا جناب، اللہ وی جلدی ریلیف نہیں دیندا۔ اوہ تے آہندا وے، ساریاں دی گل بناوندا اللہ، وگڑے سارے کم بناوندا۔ یا اللہ، جیہڑا تیرے لئی لفظ اللہ نہ کہوے، ساری زندگی نہ بڈھی اگے بولے، نہ دکان تے گاہک نال بولے۔ لے ہن میں ویکھنا وے کیہڑا نہیں بولدا۔ ساریاں دی گل بناوندا۔ او سارے بولو باہر والیو، ساریاں دی گل بناوندا اے، وگڑے سارے کم بناوندا۔ پتھراں دے وچ کیڑے پلدے ویکھے نیں، پتھراں دے وچ کیڑے پلدے ویکھے نیں، گھر گھر وچ رزق پہنچاوندا اللہ اے، ساریاں دی گل بناوندا۔ آ بختاں دے ماریو رب نوں یاد کرو، او پٹرول دے مارے رب نوں یاد کرو، اے ٹیکساں دے مارے رب نوں یاد کرو، او نانی دے مارے رب نوں یاد کرو۔ ستے سارے لیکھ جگاوندا اللہ اے، ساریاں دی گل بناوندا۔ اللہ ایمانداری، مولا کریم، میں تے بندیاں نوں کہیا سی، اللہ توں ویکھ لا، جیہڑا جیہڑا تیرے لئی نہیں نا بولیا تے ساری زندگی فیر کسے لئی نہ بولے۔ اوئے پترو، تہانوں الٹیمیٹم اے، ایہہ شعر تے سب نے بولنا اے۔ ہاں ہاں، ساریاں دی گل بناوندا۔ یار، لفظ اللہ تے نہیں بولنا تے بولنا کیہدے تے؟ جنا ماں دا ددھ اے نا، اونا زور لا لو۔ ڈبے والے، I am very sorry، ڈبے والے کمزور ہوندے نیں۔ تے باقیاں تے مینوں گلہ جے تسی نہ بولے۔ لے بھئی، اج مینوں اک ذرا منڈے پنڈ گل تے دسو، تہانوں زبان کنے دتی؟ اوہدے لئی بولنی چاہیدی اے۔ فالج والے نوں پچھو جیہدی زبان نہیں بولدی۔ اینا مجمع اے، قسمے تے مسجد دیاں کندھاں ہل جانیاں چاہیدیاں۔ توجہ، توجہ، نہ موبائل تے نہ چلا، نہ چلا۔ ماں شکرے جائے، نشہ بھومی نہ کر، نہ کر، نہ کر، میرا چن نہ کر، موبائل نہ چلا۔ آیا اینا مجمع، ایتھے بولو، عقیدہ توحید اپناؤ۔ ساریاں دی گل بناوندا اے۔ حکومتی وزیر تک میرا پیغام پہنچا دو۔ حذیفہ رحمان صاحب، تہاڈا نام بڑا پیارا اے۔ عقیدہ توحید بڑی اچی چیز اے۔ اللہ کولوں معافی منگ لو۔ حکومت نوں چاہیدا، جے ایہہ گل کسے مولوی کہی ہوندی، ہیٹھلی اتے آ جانی سی۔ ایہہ گل کسے ہور نے کہی ہوندی، پرچے ہو جانے سی، انہاں دی FIRاں کٹیاں جانیاں سی۔ پر ساڈا ملک اے، آہا، ہاتھی کے دانت کھانے کے اور دکھانے کے اور۔ جے ماڑے دی گل ہووے تے پرچہ، تے جناب تگڑے دی گل ہووے تے چرچا۔ او خدا دا واسطہ ہے، اللہ کا قسم اٹھا کے کہتا ہوں، جتنا مجمع بیٹھا ہے، حکمرانو، تم اللہ کی عزت کی ناموس کی بات نہیں کر سکتے، جس نے تمہیں اقتدار دیا، جس نے تمہیں ملک دیا، جس کے نام پہ ملک ہمارے وجود میں آیا۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اور تم اس کی عزت و ناموس پہ پہرا نہیں دے سکتے۔ اور میں تمام توحید پرستوں کو کہوں گا، پاکستان میں جتنے اللہ کو ایک ماننے والے، اگر مولویو، اللہ کے لیے تم کھڑے نہیں ہوئے، میں نے دیکھا مولویوں کو، اپنے اپنے مفاد کے لیے گلی گلی کھڑے ہو جاتے ہو، اپنے اپنے مسلک کے لیے گلی گلی کھڑے ہو جاتے ہو۔ ہن اللہ دی شان دا مسئلہ آیا اے، تہاڈے بوتھے بند نیں، تہاڈیاں زباناں بند نیں، تہاڈیاں دکاناں بند نیں، تہاڈیاں گلیاں بند نیں۔ خدا دا واسطہ ہے، جب اللہ کی عزت کا مسئلہ آئے، ہم تن بھی قربان کرتے ہیں، من بھی، من بھی، من بھی۔ اللہ کی شان کا مسئلہ ہے تو ہم بولیں نا، بولیں نا، بولیں نا، بولیں۔ اوئے بولو اے، کتنے بیٹھے؟ اوئے منشیا توں بڈھا ہو گیا، بولدا نہیں گا۔ سیانیاں نہیں۔ او خلیل، توں وی توجہ کر، ٹائم لے کے جلسہ کرا لیا کر۔ اللہ جاندا ایمان تازہ ہووے، جتنا میرا مجمع چن مکھن اے، سب نے بولنا وے۔ میں وی، تسی ایہہ گل کہنی تایا تے میں اگے ٹرنا اے۔ حکومتی وزیر تک گل جائے، ساریاں دی گل بناندا۔ آہندا جی ایڈی چھیتی ریلیف نہیں ملدا۔ سلیمان نبی جا رہے، وحشر لسلیمان، تے کیڑی نے کہیا، نی کیڑیو، اپنیاں رڈاں چ وڑو تے مینہ منگ لواؤ۔ سلیمان نبی واپس ٹر پئے۔ انہاں آکھیا، یا نبی اللہ، مینہ منگن گئے تے واپس ٹر پئے۔ انہاں کہیا، کیڑی نے دعا منگی اے، اللہ مینہ پا دینا اے۔ جیہڑا رب کیڑیاں دی سندا اے، بے ایمانا، ریلیف نہیں دے؟ کیڑی نے دعا منگی۔ جتھے مرضی بیٹھ پکاری جا، توں رب نوں آوازاں ماری جا۔ اوہ سندا کل فریاداں جے، اوہ دیندا آپ اولاداں جے، اوہ پوریاں کرے مراداں جے۔ ہن قدرتاں سنن ثنا دیاں، واہ شاناں رب رحمان دیاں۔ اچی کرو، واہ شاناں رب۔ لیڈیز اینڈ جینٹس مین، ایک ضروری اعلان سنیں۔ فیصل آباد آیا ہوں، منڈا پنڈ میں ناصر مدنی۔ ادھر تمہاری گاڑی باہر کھڑی ہو، land Cruiser, V8، TX، TZ، Fortuner, BMW، four into, Altis, کلٹس، رینج روور، لیکسی، GMC۔